السلام علیکم دوستو، ماما پانجے دے نال میں تہاڈا پانجا علی اکبر کھوکھر تے میرے نال موجود نیں ماما جی محمد اویس کھوکھر صاحب۔ اج دا ساڈا جیہڑا ٹاپک the اسیں انتخاب کیتا اے، اوہ ہیگا احساس۔ اج اسیں ماما جی کولوں جاناں گے کہ معاشرے دے وچ جیہڑا اک احساس اے، اوہ دن بدن ختم ہو رہیا اے، اوہدی کی وجوہات نیں تے احساس نوں دوبارہ زندہ کیویں کیتا جا سکدا اے تے احساس دی اہمیت کی ہیگی ساڈی سوسائٹی دے وچ، ساڈے معاشرے دے وچ، ساڈے خاندان دے وچ، ساڈے رسم و رواج دے وچ، ساڈے کلچر دے وچ تے پنجابی دا جیہڑا کلچر اے، اوہدے چ ایہدی کی اہمیت اے، اس احساس نوں کس طرح اجاگر کیتا جا سکدا اے؟ جی ماما جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی ماما جی، احساس دے بارے تھوڑا جیہا سانوں دسو کہ احساس کی چیز اے، کس طرح ایہنوں اجاگر کیتا جا سکدا اے؟ جی، اگر اک بندہ جیہڑا ہے وے جیہدے اندر احساس ای نہیں ہیگا، تے سمجھ لو کہ فیر اوہ اک، احساس اک ایسی چیز اے، احساس اک ایسی اکائی اے کہ جیہڑا اک انسان نوں انسان کہلاؤن دا حقدار بناؤندی اے۔ جی۔ ٹھیک اے، اگر احساس نہیں ہیگا تے کچھ وی نہیں ہیگا۔ اس واسطے سانوں چاہیدا اے کہ اسیں اپنے اندروں احساس جیہڑا اوہ ختم نہ کرن دئیے۔ احساس جیہڑا اوہ ختم ہون دیاں کئی وجوہات نیں، ٹھیک اے۔ کئی لوک اس حد تک، یعنی کہ اوہناں دی مین وجہ اوہناں دی پریشانی وی ہے وے، جی۔ اوہناں دی مین وجہ اوہناں دی خود غرضی وی ہے وے۔ ایہہ کچھ ایسیاں اوہ وجوہات نیں، جنہاں دی وجہ توں جیہڑا نا اوہ احساس دنیا توں ختم ہوندا جا رہیا اے، ٹھیک اے۔ لیکن جے کر احساس ختم ہو گیا تے فیر میرا خیال اے بقایا کچھ وی نہیں رہے گا، کیونکہ احساس دے نال ای اسیں اک انسان کہلاؤن دے حقدار ہاں۔ اشفاق صاحب نے اپنی کتاب وچ اک بڑی سوہنی گل لکھی اے کہ فاتحہ جیہڑا اے نا، اوہ لوکاں دے مرن تے نہیں پڑھنا چاہیدا۔ فاتحہ خوانی جیہڑی اوہ لوکاں دے احساس دے مرن تے کرنی چاہیدی اے، کیونکہ اگر لوک جیہڑے نا اوہ مر جان گے تے فیر تے سانوں صبر آ سکدا اے، ہاں۔ لیکن اگر احساس جے ختم ہو جائے گا تے اوہدے نال معاشرہ ختم ہو جائے گا۔ معاشرہ ختم ہو جائے گا۔ ہاں جی۔ مطلب ماما جی، تسیں ایہہ کہہ رہے او کہ احساس جیہڑی اے معاشرے دی اک بنیادی اکائی اے۔ جی، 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 جی۔ احساس دے اُتے ای سارے رشتیاں دی عمارت، سارے خانداناں دی، سارے معاشرے دی عمارت جڑی اے۔ جی، جی، جس طرح میں پہلے عرض کر چکیا واں کہ اگر احساس اک انسان دے اندر نہیں ہیگا تے اوہ انسان شاید کہلاؤن دا حقدار نہیں ہیگا، ٹھیک اے نا؟ جی، جی۔ اگر اوہدے اندر احساس ای نہیں ہوئے گا تے فیر اوہ جتھے رہندا اے اوہ فیر اک معاشرہ تسیں اوہنوں ایہہ کہہ سکدے۔ جی۔ ٹھیک اے نا؟ اس واسطے اک انسان بنن واسطے، اک معاشرے دا حصہ بنن واسطے ایہہ بہت زیادہ ضروری اے کہ تہاڈے اندر احساس ہووے، انساناں دیاں ساریاں آپس وچ جڑتاں قائم رہن۔ جڑت قائم اس صورت ای رہ سکدی اے جے کر تہاڈے اندر احساس ہووے۔ جی، جی۔ تے ماما جی دے کہن دا ایہی مقصد سی کہ معاشرے دے وچ جس ویلے احساس ہوئے دا، احساس ای اک اکائی اے جیہڑی جس طرح اک تسری دے وچ رسی ہوندی اے، تمام خاندان نوں، تمام معاشرے دے ہر اک فرد نوں جیہڑی جوڑے رکھدی اے۔ اک دوسرے دا احساس کرو، اک دوسرے دے کم آوو تے اک دوسرے دی بھلائی دا سوچو۔ ایہدے نال تسیں آپس وچ قریب آوو تے نفرتاں دا خاتمہ کرو، انا دا خاتمہ کرو تے اپنیاں جیہڑیاں کدورتاں نیں اوہناں نوں ختم کرو۔ تے اج دا ساڈا ایہی ٹاپک سی۔ اج سانوں اجازت دیو مامے پانجے نوں۔ کل اک واری فیر تہاڈے نال اسیں اک نویں ٹاپک تے اک نئے انداز دے نال تہاڈے نال ہوواں گے۔ اللہ نگہبان۔ اللہ۔